علی حمزہ صاحب نے وہ کبھی ختم نبوت کے بارے میں کہتے ہیں بات کا کہتے سنا دیے نبوت ایک عمر ٹائم بھی نیڑے آ گیا تو لینا مطلب سنا دی محبت کرو گے انشاءاللہ اے دیکھیے انشاءاللہ خالی کے کائنات نے قرآن پاک کے اندر نبی پاک علیہ السلام کی ختم نبوت کے بارے اعلان کر دیا فرمایا ما کان محمد ابا رسول اللہ وخاتم النبیین او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نوحے مارے آیا ہن نواں نبی جگ دے آ کوئی نہیں سکتا جہاں نبی رحمت کہا کوئی نہیں سکتا ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے چن فاطمہ کا لاڈلا علی دا نبی دی تصویر لگدا ہے چن فاطمہ کا لاڈلا علی دا نبی دی تصویر لگدا ہے باپ سوما کھیر پینے دی رہی پڑھ قرآن لوریاں دے دی رہی پڑھ قرآن لوریاں دے دی رہی جوڑی فاطمہ بطول وچ قاری تے حافظ شبیر لگدا ہے ساڈے دلاں تے حسین دی ہے شاہی حسین ساڈا پیر لگدا ہے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگدا ہے